تسی میرے کولوں دعا مانگراندے ہو میں اپنی اماں جی کولوں دعا مانگراندا ہوندا ساں فرمایا ہو اج دعا مانگن والی ماں ٹر گئی ہے اج ماں نو میں ہتھی دفنا کے آ گیا اس غم دی کبیت دے اندر پیر نصیر الدین نصیر جرا دے گولڈ رحمت اللہ علیہ نے چند شیر لکھے نے آپ فرماندے نے سارے